آؤ میں گل کرا جناب فاروق اعظم دی حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایک قدر عدالت تے بیٹھے ہوئے کچھ ضروری احکامات لکھ رہے ہیں آپ میرے دوست ضروری امور لکھ رہے ایسے اصلاح دے اندر ویکھیا کہ ایک بدو آ گیا ایک دیہاتی آ گیا دروازے تے آ کے دیہاتی کہندے یا عمر جس وقت آپ نے ویکھیا اس طرح آپ میں ترچھی نظر نہ ویکھیا آپ دے حکمران اور آپ دے فوجی اور آپ دے وزیر قریب نے جس وقت آپ نے ویکھیا تے بدو نے آپ پل ویکھیا تے اگلا جملہ جس وقت اس نے بولیا کہندہ لا تسأل موتکا کہندہ یا عمر کہندہ حکومت دی کم سر انجام دیں دیا عدالت دی کم سر انجام دیں دیا کہتے موت نو نہ بول جاویں کہتے موت نو نہ بول جاویں کہتے موت نو نہ بول جاویں ایک گل جس وقت حضرت فاروق اعظم نے سنی تے اکھا تو آنسو جاری ہو گئے میرے فاروق اعظم نے رونا شروع کر دیتا میرے دوستو اج تک کوئی بندہ میرے تیرے ورگا ہوندا تے دھکے مار کے نکال دیندا لیکن کون ہے میرے آقا دا یار حضرت فاروق اعظم کون فاروق اعظم کہ جس کے بارے میرے دوستو اعلیٰ حضرت فرماندے نے کہ وہ عمر جسی کہ یادا پیشے داہ زکر اس کی پرنور تربت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ ہتھا نو اٹھا کے نعرہ لگاؤ لبیک اللہ اکبر کبیرہ من مصطفیٰ کریم دے غلاموں جس وقت حضرت فاروق اعظم نے ایک جملہ سنیا تو انہوں کول بلا کے فرمایا بول کی آنکھ نائے ذرا او الفاظ اپنے دوبارہ دہرا تے او بدو پھر بولیا کہندہ اے عمر کتے حکومت دی کم سر انجام دیں دیا موت نو نہ بول جائیں کتے موت نو فراموش نہ کر دیں تے آپ نے انہوں کچھ وظیفہ دیتا فرمایا اج تو بعد تیری روزانہ دی ڈیوٹی ہے تیرا روزانہ دا معمول ہونا چاہیے کہ ہر روز تو آکے اے جملہ میں نو کہنا ہے اے جملہ تو ہر روز میں نو آکے کہنا ہے لکھیا میرے دوست محققین لے کہ 405 مہینے اس بندے نے روزانہ آنا روزانہ آکے اے جملہ کہنا آکے اے جملہ کہنا لا تسأل موتکا اے عمر کتے موت نہ بھول جاویں کتے موت تو فراموش نہ کر دیویں میرے دوست آپ نے مہینے بعد انہوں تنخواہ دیتی ایک دن وہ بندہ جس وقت آیا آپ نے کول بلایا کول بلا کے فرمایا اے تیری مہینے دی تنخواہ ہے آج تو بعد تو دوبارہ نہیں آنا اس وقت انہیں گل سنی تے پریشان ہو گیا کہندے حضرت کیا کوئی ملازم بدل لے آجے یا کوئی غلطی ہو گئی ہے فرمایا ملازم نہیں بدلیا کوئی غلطی بھی نہیں ہوئی فرمایا پھر وجہ کی ہے فرمایا اب ایک میری داڑھی تے سفید بال آ گیا ہے میری داڑھی تے سفید بال آ گیا ہے اے بال میں نو ہون سون نہیں دینا اور جس وقت میں بیکھنا ہوا اس بال پر میری نظر پہن دیئے پھر میں نو نہ اپنی قبر بھی یاد رہن دیئے اپنا حشر بھی یاد رہن دائے تے تانتے میاں صاحب کہندے لے او نہ کر بندیا تو میری میری تے نہ تیری نہ میری او جس دا مال اسے لے جانا تینو اے میں حرس بدری اللہ اکبر کبیرہ من مصطفیٰ کریم دے غلام ایک بندہ ہوئے جنہیں ساری زندگی ماں باپ دی خدمت کیتی ہے
ایک او بندہ ہے جنہیں ساری زندگی ماں باپ دا دل دکھایا ہے، نافرمانی کیتی ہے۔ اس معاشرے دے اندر ایک او بندہ ہے جنہیں ساری زندگی قرآن نو سینے نہ لگا کے رکھیا ہے۔ ایک او بندہ ہے جنہیں قرآن دے حکامات نو پیرا تھلے روندے آئے۔ ایک او بندہ ہے جنہیں ساری زندگی نماز پنجگانہ دی پابندی کیتی ہے۔ ایک او بندہ ہے جنہیں ساری زندگی نماز دی پرواہ کوئی نہیں کیتی۔ میرے دوستو ایک پاسے نیکوکار ہے، ایک پاسے بدکار ہے، ایک پاسے نیک ہے، ایک پاسے بد۔ یاد رکھو جس طرح انہ دی زندگی ایک طرح دی نہیں نا، اسی طرح انہ دی موت بھی ایک طرح دی نہیں۔ جس طرح انہ دی موت بھی ایک طرح دی نہیں، اسی طرح دوستو انہ دی قبر بھی ایک طرح دی نہیں، انہ دا حشر بھی ایک طرح دی نہیں۔ میں مثال دے دے وہاں کیڑا مثال چاندے، آؤ تنو لاہور لے چلنا۔ درائے راوی دے ایک پاسے، درائے راوی دے ایک پاسے ایک بادشاہ دی قبر ہے۔ ایو بادشاہ سی کہ جدے کہن دے نال ہندوستان دیاں تقدیراں بدل جاندیاں سن، ہندوستان دیاں تقدیراں بدل جاندیاں سن۔ ہندوستان، بنگلہ دیش، مالدیپ، تقریباً 7 ملکان دا ایک وقت دا بادشاہ ہویا ہے۔ ایک پاسے بادشاہ دی قبر ہے، تھوڑی دور جائیے تک کہ ایک اور بادشاہ دی قبر ہے، نال او دی بیوی اور او دی بیٹی زیب النساء دی قبر ہے۔ تسی جا کے معائنہ کرے آجے، جا کے ویکھے آجے کہ بادشاہ دی قبر دے کول حالات کی نے۔ ایو بادشاہ سی کہ جدے ایک جملہ بولن دے نال کہندے نے بیوی نال انہوں انی محبت سی کہ بیوی پردے دے پچھے کھڑی رہندی سی۔ جدوں کوئی حکم جاری کردہ سی جڑا فیصلہ بیوی نو پسند نہیں سی ہوندا، او پچھوں کندھے تے ہاتھ رکھ دی سی تے بادشاہ فیصلہ بدل چھڑدا سی، بادشاہ فیصلہ بدل چھڑدا سی۔ لیکن جا کے حالات ویکھو بادشاہ دی قبر دے، ویکھو جناب قبر دے آلے دوالے گاواں تے مجھاں پیاں چردیاں، بلیاں تے کتے جناب اگے پچھے قبراں تے پہ پھر دین، کتے جواری جوا پہ کھیل دین، کتے کوئی تاش پہ کھیڑ دے، کتے بچے کرکٹ پہ کھیڑ دینے۔ نہ کوئی قرآن پڑھنے والا ہے، نہ کوئی دعا کرنے والا ہے، نہ میرے دوست کوئی ہاتھ چکے انما سے استغفار کرنے والا ہے۔ لیکن میرے دوست اے او بادشاہ سن کہ جنہ دے اشارے دے نال ہندوستان دیاں تقدیراں بدل جاندیاں سن، ہندوستان دے قانون بدل جاندے سن۔ آؤ میں مثال دیواں، اگے جا کے ویکھیا جے ایک فقیر دی قبر ہے جناب، تھوڑا اگے جا کے دریا تو پار مینار پاکستان ننگو دے ویکھیا جے ایک چٹے رنگ دا جناب ماربل دا بڑا جا برآمدہ ہے، تے برآمدے دے باہر لکھیا ہے گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما۔ میرے دوستو صبح جائے تو جاؤ تو پھر، رات تو جاؤ تو پھر، میرے دوستو سردیاں میں جاؤ تو پھر، گرمیاں میں جاؤ تو پھر، نواز شریف دی حکومت لے جاؤ تو پھر، عمران خان دی حکومت لے جاؤ تے پھر جدو بھی جاؤ گے کوئی قرآن دی تلاوت پہ کردہ ہے تے کوئی نوافل پہ پڑھدا ہے، کوئی ذکر اذکار پہ کردہ ہے، کوئی اللہ دے نبی تے درود پہ پڑھدا ہے۔ پتہ چلیا میرے بیلیو دنیا تے دنیا بندگی اے میرے دوستو اے دولت دی فراوانی تے زیادہ جائیداد بنا لینا تے کوٹھیاں تے بنگلے بنا لینا تے حکمرانیاں لے لینا تے وزارت لے لینا، اے دا نام کامیابی نہیں۔ کامیابی اگر ہے دے تے کامیابی سرکار دے قدمہ دے اندر، کامیابی محمد دی غلامی دا نام ہے۔ تائیں تمیہ صاحب کہندے نے کہ ولی اللہ دے او مری دینا گی اے کر دے پردہ اے پاشی اے کی ہو یا جے اے دنیا تو ٹر جامن نال خموشی۔ کامیابی سرکار دی غلامی دا نام ہے، مصطفیٰ دی غلامی دا نام کامیابی ہے۔
اور سرکار دی محبت نائی مسلمانی ہے۔ حضرات محترم موت دا فلسفہ کی ہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم چاہت فرماندے نے بندے دی زندگی 3 سانس ہے، بندے دی زندگی 3 سانس ہے۔ ایک وہ سانس ہے جڑا انہیں غفلت وچ لے لیا، اور ایک وہ سانس ہے جڑا لے رہا ہے، فرمایا تیسرا وہ سانس ہے جدی انہوں خبر ہی نہیں آنا ہے کہ نہیں آنا، جدی انہوں خبر ہی نہیں سانس انہوں آنا ہے کہ نہیں آنا۔ اس واسطے دوستو کریم آقا صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے سب تو کامیاب اور کامران بندہ ہوئے جڑا زندگی دی اس مختصر جی زندگی نو غنیمت سمجھ کے گزارے اور دنیا تے ایک مسافر بن کے روے۔ جس طرح مسافر ہوندہ ہے تو وہ سامان انہا رکھ دے کہ جس طرح انہوں سفر دے دوران پریشانی نہ ہوئے، سفر دے دوران انہوں پریشانی نہ ہوئے، تے انہاں کو اپنا زیادہ راہ نار رکھ دے تاکہ انہوں کسی قسم دی سفر کرنے لگیا پریشانی نہ ہوئے۔ اے مثال سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے عطا فرمائی۔ حضرت نوح علیہ السلام دے کول ایک عورت آئی اور آکے کہندی حضرت میرے بچے بڑی تھوڑی عمر اندر انتقال کر جاندے نے، کسی دی عمر 100 سال ہے، کسی دی 200 سال ہے، 100 سال 200 سال دی زندگی دے اندر میرے بیٹے میری اولاد فوت ہو جاندی ہے، ذرا دعا کرو کہ میری اولاد دی عمر زیادہ ہوئے، میری اولاد دی عمر زیادہ ہوئے۔ اور حضرت نوح علیہ السلام دی عمر 1800 سال سی، علماء لکھ دینے کنی عمر سی 1800 سال، اور جناب آدم علیہ السلام دی عمر 1000 سال سی۔ جس وقت آپ نے اس عورت دی گل سنی نا، آپ گل سن کے تو مسکرا پہ کہہ لگے اماں تو عمر دی گل کرنی ہے بھی، آخری زمانے دے اندر ایک امت آئے گی، اللہ دے آخری نبی دی امت ہوئے گی، انہاں دی عمر کسی دی 60 سال، کسی دی 50 سال، کسی دی 50 سال، کسی دی 70 سال، بڑے بھی ہوئی تے 100 سال۔ کہہ لگی اچھا اینی تھوڑی عمر، پھر وہ اپنا مکان شکان تے کونی بنا دے ہونے، کہہ لگی پھر وہ اپنا مکان وغیرہ تے بنا دے ہونے۔ آپ مسکرا کے فرماندے نے مکان جڑے مکان انہاں بنانے نے تساں کسے بھی نہیں بنانے، اے تھوڑی عمر اندر جڑے مکان انہاں بنانے نے نا تساں ہزارہ عمر دے اندر وہ مکان نہیں بنانے۔ تے آؤ مائی نے کو جواب کی دیتا، مائی کہندی اگر مینوں پتا ہوئے نا کہ میری انی زندگی ہے 70 یا 60 یا 65 سال، تے میں اے ساری زندگی ایک سجدے وچ گزار چھڑاں، میں اپنی ساری زندگی پروردگار دی بارگاہ دے اندر صرف ایک کو سجدے وچ ساری زندگی میں گزار دے ماں۔ تاں تی میرے دوستو کہنے والے کہنے کہ لکھے یا لیکھاں دے وچ گئے اے جو ساڈے گئے اوہ تو لینا اوہ میں لینا، لکھے یا لیکھاں دے وچ گئے اے جو ساڈے گئے اوہ تو لینا اوہ میں لینا، تے تیری میری آکڑے او یارا پھر کس کھاتے اے تو ہی ڈے جانا میں بھی ڈے جانا، تے صدا آیا تے بکنا مار ٹرنا، او صدا آیا تے بکنا اے مار ٹرنا، کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون، او ستایا آیا تے بکنا اے مہار ٹرنا، کل من علیہا فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام، ستایا تے بکنا مار ٹرنا،
اے سدے تے مراد تیری موت اے سدے تے مراد اے تیری میری موت تے بکل تے مراد میرا تیرا کفن اے او موت جڑی نہ جوانی دیکھ دیئے نہ بڑھاپا دیکھ دیئے اے نہ بچپن دیکھ دیئے اے او موت اے میرے مسلمان بھائیو اے ڈاکٹر نبضہ پھڑ دے رہ جاندے نے اے بچے کول رون دے رہ جاندے نے اے مشینہ چل دیاں رہ جاندیاں نے اے جدو بلاوا آندا ہے تے سارے بیک دے رہ جاندے نے اے تائیں تے کہنے ہیں صدا یا حیا تے بکلا اے مہار ٹرنا الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا اے ستایا تے بکلا اے مہار ٹرنا نہ کچھ تو کہنا نہ کچھ میں کہنا تے تیرا میرا جھگڑا پھر کی باقی او تیرا میرا جھگڑا پھر کی باقی ایتھے تو رہنا نہ ہی میں رہنا حسن دے کے روح نے لے آئی تینوں دتا کس نے دلاسا ہو زندگی بندے دی انج وہانی جمیں پانی وچ پتاسا ہو سوڑی سامی وچ گسیٹن جتے پرت نہ سکے تو پاسا ہو سوڑی سامی بزرگ جان دیں قبر سوڑی سامی وچ گسیٹن جتے پرت نہ سکیں پاسا ہو اور مالک تے تھوں لیکھا منگسی مالک تے تھوں لیکھا منگسی رتی بر نماسا ہو فمن یعمل مسقال ذرۃ خیر یرا من یعمل مسقال ذرۃ شر یرا اگر کسی بندے نے ذرے دے برابر نیکی کیتی ہے نا اللہ فرماتا ہے میں بدلہ داں گا اور ذرے دے برابر اگر کسی نے گناہ کیتا تے متا خیال کرے کہ پوچھ نہیں ہونی کہنا میں ذرے ذرے دا حساب لینا میں ذرے ذرے دا حساب لینا اس واسطے مسلمانوں کامیاب اور کامران بندہ ہو بے جڑا زندگی دے اندر اپنے پروردگار نے راضی کر لیں اور خدا دی عزت دی قسمیں اتنی جلدی یار نہیں مندہ اتنی جلدی تے ماں نہیں مندی اتنی جلدی تے باپ نہیں مندہ جتنی جلدی میرا پروردگار مان جاندہ ہے جتنی جلدی میرا پروردگار ماندا ہے آخری گل میرے پروردگار دی رحمت کتنی وسیع ہے حضرت موسیٰ علیہ السلام ایک دن کوہ طور پہاڑ پہ چڑھے اللہ تعالیٰ کلیمی دا سلسلہ شروع ہویا کلام شروع ہویا اللہ تعالیٰ دی بارگاہ تے عرض کی تھی مولا اس مخلوق وچ کوئی ایسا بندہ بھی ہے وے ایسا بندہ بھی ہے وے جڑا تینوں سب تو زیادہ ناپسند ہوئے سب تو زیادہ تینوں برا لگتا ہوئے تے حضرت موسیٰ علیہ السلام نے جس وقت عرض کی تھی نا اللہ تعالیٰ نے فرمایا فلاں فلاں جگہ دے جایا جے فلاں فلاں پہاڑ دے پیچھے کھلویا جے جڑا بندہ سب تو پہلے باہر آئے گا نا وہ بندہ سب تو زیادہ میں نو ناپسند ہے سب تو زیادہ برا میں نو بندہ وہ لگتا ہے اللہ اکبر کبیرہ من میرے مسلمان بھائیوں جس وقت حضرت موسیٰ علیہ السلام رب ذوالجلال دا حکم سنیا اسے جگہ تے جا کے کھڑے ہو گئے ویکھیا ایک بڑھڑا بابا ایک بابا کولو دی گزری آئے تے نالو دے چھوٹا جا بچہ ہے انج لگ دے او دا پتر آئے یا بیٹا ہے جس وقت پہ آپ نے ویکھیا تے ویکھ کے واپس چلے گئے اگلا دیاڑا آیا اللہ دے کلیم نے رب ذوالجلال دی بارگاہ تے عرض کی مولا
ہن او بندہ دس دے جڑا تینوں سب تو زیادہ چنگا لگدا ہووے سب تو زیادہ پیارا لگدا ہووے مولا پہلے بدکار دسیائی اور نیکوکار دس دے اللہ تعالیٰ نے فرمایا میرے موسیٰ اسے جگہ تے چلے جاؤ جڑا بندہ سب تو پہلے باہر آئے گا او بندہ مینوں سب تو زیادہ اچھا لگدا ہے اس مخلوق اندر تیری امت اندر اے میرے بندیاں وچوں سب تو زیادہ مینوں پیارا وہ بندہ لگدا ہے اے مسلمانوں جس وقت حضرت موسیٰ علیہ السلام چلے گئے تے آپ جناب بڑے جناب انتظار دے اندر ویکھیے تے صحیح کیڑا کچھ نصیب ہے اے کیڑا بختان ہے اینی اللہ دی مخلوق دے وچوں جڑا رب دا محبوب ہے رب دا یار ہے رب دا پیارا ہے رب دا محبوب ہے جس وقت جناب موسیٰ علیہ السلام نے اے ویکھیا کہ اوہی کل والا بابا بارا رہے او کل والا بابا پھر باہر آیا تے ویک جناب موسیٰ علیہ السلام حیران رہ گئے رب ذوالجلال دی بارگاہ تے عرض کیتی مولا یا اللہ کل نے بدکار پوچھیا سی او تو بھی اے بندہ تو دسیا سی اج نیکوکار پوچھیا گئے اج بھی اے بندہ دسیا ہے یا اللہ اچانک صلح کا جو ہو گئی یا اللہ اے دشمنی دوستی بن کہیں تبدیل ہو گئی مولا تیرا قانون کنج بدل گیا ہے یا اللہ تیرا زاویہ قانون دا اے کس طرح بدل گیا ہے رب ذوالجلال نے فرمایا میرے موسیٰ کل جس وقت اے جا رہا سی اے کل منو سب تو زیادہ برائے لگدا سی اج سب تو زیادہ چنگائے لگدا ہے عرض کیتی مولا وجہ کی رب ذوالجلال نے فرمایا میرے موسیٰ جی تو کل جا رہا سی نالے دے دا بیٹا سی اے دا پترا سی چل دیا دادا تے پترا ایک ندی تے کنارے جا کے کھلو گے بچے نے معصوم زبان دے نال دادے نو سوال کیتا تے کہندا دادا ایک گل دا جواب دے دے کہندا پتر پوچھ کی پوچھنا ہے کہندا دادا دستے صحیح اے ندی تو وڈی بھی کوئی چیز ہوندی تے دادا کہندا ہاں پترا ندی تو وڈی نہر ہوندی تے بچہ کہندا دادا اے تے دس کہ نہر تو وڈی بھی کوئی چیز ہوندی تے دادا کہندا ہاں پترا نہر تو وڈا دریا ہوندا ہے تے بچہ خاموش نہیں ہویا بچہ کہندا دادا اے تے دس کہ دریا تو وڈی بھی کوئی چیز ہوندی ہے تے کو جواب بچہ کی دیندا ہے بچہ جدوں پوچھدا تے دادا جواب کی دیندا ہے دادا کہندا پتر دریا تو بڑا سمندر ہوندا ہے دریا تو بڑا سمندر ہوندا ہے اے بچے دی معصوم زبان اے خاموش نہیں ہوئی بچہ پھر بولیا ہے بچہ کہندا دادا اے تے دس دے کیا سمندر تو وڈی بھی کوئی چیز ہوندی ہے تے دادے دیاں چیخاں نکل جاندیاں نے دادا زارو قطار رو پیندا ہے تے دادا رو کے کہندا ہاں پترا اگر سمندر دے پانی دے قطریاں تو زیادہ کوئی چیز ہے وے تے تیرے گناہگار دادے دے گناہ نے سمندر دے پانی دے قطریاں تو اے زیادہ کوئی چیز ہے وے تے تیرے دادے دے گناہ لے تے جس وقت دادا رو رہا ہے تے بچہ بھی رو پیا ہے تے بچہ دادے دی دستار اتار کے او تے آنسو صاف کردا ہے تے نالے کہندا دادا اے تے دس دے کیا تیرے گناہاں تو وڈی بھی کوئی دنیا تے چیز ہے وے دادا تیرے گناہاں تو وڈی بھی کوئی چیز ہے تے دادا روک کہندا ہاں پتر ہاں میرے بیٹے اگر میرے گناہاں تو زیادہ دنیا تے کوئی چیز ہے وے
تے میرے پروردگار دی رحمت اگر کوئی میرے گناہاں تو زیادہ کچھ چیز ہے وے تے میرے پروردگار دی رحمت ہے تائیں تے میں سب پہ نے عدل کرے تے اے تھر تھر کمن اے اچھیاں شانہ اے علی تے فضل کرے تے اے بخشے جاون اے میں برگے مو اے کا علی زندگی حضور دی غلامی دا نام ہے اللہ تعالیٰ دی بارگاہ اندر دعائے اللہ تعالیٰ ہم سب دی حاضری قبول کرے